أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتالله لأكيدن أصنامكم بعد أن تولوا مدبرين. وتالله لأكيدن أصنامكم بعد أن تولوا مدبرين. صدق اللہ العظیم. اللہ تعالیٰ دی حمد و ثنا کہ جس خالق و مالک نے زمین بنائی، آسمان بنائے، زمین و آسمان اندر جتنی مخلوقات ہے سب نو پیدا کرنے والا، سب نو سب دی تباہ دے مطابق رزق عطا کرنے والا میرا تہاڈا خالق و مالک اکیلا ہی ہے، اندہ کوئی شریک نہیں، اور رب وحدہ لا شریک ہے. درود و سلام امام الانبیاء، امام الہدا، امام اعظم، مرشد اعظم سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے درود و سلام دیاں بارشاہ ہون. عزیز دوستو، بزرگ بھائیو، اللہ تعالی دی عظیم ببرکت کتاب دے وچوں سورہ الانبیاء 17واں پارا ایک آیت مقدسہ تسا احباب دے سامنے تلاوت کیتی. اللہ سبحانہ و تعالی دے کولو دعا ہے کہ مالک کائنات مینو حق اور سچ بیان کرن دی میرے سمیت سارے بھائیاں، دوستاں، بزرگاں، ماواں، بہناں نو عمل کرن دی توفیق عطا فرما دے. گزشتہ جمعۃ المبارک دے اندر میں جس موقع تے جس جگہ تے اپنے خطبے دا اختتام کیتا سی
اتوں ہی میں اپنی گل شروع کرنا چاہنا۔ جناب سیدنا ابراہیم علیہ الصلاۃ والسلام، انہاں دے مناقب، انہاں دی دعوت، انہاں دے منہج، انہاں دے عقیدے دے بارے تساں احباب آج تیسرا خطبہ جمعۃ المبارک سماعت کر رہے ہو، اور الحمدللہ موسم بڑا پیارا ہو گیا ہے، اور میں سمجھنا کہ سیال کوٹ والے ہو، تسی اللہ دے ولی ہو۔ پوچھو کہ کس طرح کہ الحمدللہ اسی گزشتہ 2 خطبات جمعۃ المبارک دے اندر بارش دی دعا کروائی ہے، رب نے اسے دن ہی بارش پا چھڑی ہے۔ الحمدللہ میرا رب سندا ہے اللہ دے فضل و رحمت دے نال، تے تسی اپنے آپ نو کمتر نہ سمجھیا کرو، تہاڈا تعلق اللہ نال مضبوط ہے، رب تہاڈے تے راضی ہے، تے رب فوراً دعا قبول کر کے رزلٹ تہاڈے سامنے رکھ دیندا ہے۔ دعا کرو اللہ سانو استقامت عطا فرما دے۔ اللہ پاک اپنی رحمت دے نال استقامت عطا فرمائے، اور مالک کائنات سانو توحید نو سمجھن والا بنا دے۔ موسم ہے پیارا ٹھنڈا، لیکن کی کریے موضوع گرم ہے، تے کی بنے گا پھر ساڈا؟ موسم پیارا ہے، موضوع گرم ہے، لیکن ہمیشہ یاد رکھو ایک گرم موضوع ہی انسان دی زندگی اندر چینج پیدا کر دے۔ جتنے سخت قرآن پاک نے الفاظ استعمال کیتے ہیں میری تہاڈی اصلاح واسطے کیتے، حدیث دے اندر جتنے سخت جملے بیان ہوئے نے میری تہاڈی خیر خائی واسطے ہوئے ہیں۔ جدو جناب ابراہیم علیہ السلام نے گل شروع کریے، نہ باپ نے منیا، نہ قوم نے منیا، نہ وقت دے بادشاہ نے دعوت نو تسلیم کیتا، اور آخری حربہ جناب ابراہیم علیہ السلام کو یہی رہا ہے کہ انہاں دے بتاں دی خیر کیتی جائے، یہ جنہاں دی پوجا کرتے ہیں، نہ بجے بانج تے نہ بجے بانسری، یہ ختم ہی کر دئیے جنہوں اپنا رب بنا دینے۔ تے نال جناب ابراہیم علیہ السلام نے نا غلط بیانی نہیں کہی، فرمایا کہ ٹھیک ہے جدو تسی جاؤ گے نا تے میں تواڈے بتاں نال نبڑ لواں گا، تواڈے رباں نال میں نبڑ لواں گا۔ اے انہاں نو کیا ہے اس موقع تے پھر جدو یہ گئے نا میلے تے تہوار انہاں دا میلہ لگیا ہے۔ کی لگیا ہے؟ میلہ کنہاں دا؟ مشرکین، جنہاں نے توحید نو نہ منیا، جنہاں نے اسلام نو نہ منیا، نبی دی دعوت نو نہ منیا، اور صراط مستقیم نو نہ منیا، اے جا رہے نے میلے تے۔ ادو مشرکین جڑے توحید دے باغی، رب دے باغی، رب دے پیغمبر خلیل دے باغی، او جا رہے نے میلے تے اساں شکر ادا کرو جڑے نہیں جاندے، اللہ نے سانو اج بھی محفوظ فرمایا۔ اے مشرک ادو بھی میلیاں تے جاندے سن، ادو بھی انہاں دے تہوار نے۔ ہائے افسوس، صد افسوس، اج دا کلمہ پڑھن والا پیغمبر دا امتی او مشرکاں دی سنت نو اپنا رہا ہے۔ گئے میلے تے رب دے نبی نو مل گیا موقع، تے انہاں دے چلے گئے معبد خانے جتھے بت پے نے، تے اللہ پاک نے سورہ الصافات دے اندر وہ اعلان فرمایا، جدو گئے نا اندر وڑے کی ویکھے ہے بڑے بڑے مقرب جڑے انہاں دے بت نے، اگے کھان پین دیاں چیزاں پیاں نے، ہن مورتیاں پتھر کھا سکدا ہے؟ بے جان کوئی چیز کھا سکتی ہے؟ جناب ابراہیم علیہ السلام بڑے حیران ہوئے، تے جدو گئے نا اگے تے جملہ رب کائنات نے اپنے قرآن اندر وہ الفاظ بیان کیتے نے، جدو گئے اے توجہ فرمایا جے قرآن آن لگا اللہ دے فضل و رحمت دے نال، موسم بھی ٹھنڈا ہے تے سانو ٹھنڈ پینی ہے قرآن سن کے، پیغمبر کائنات دا فرمان سن کے۔ اہل ایمان او موسم جس طرح دا بھی ہوئے، جدو انہاں دے سامنے قرآن پڑھیا جائے، پیغمبر دا فرمان پڑھیا جائے، انہاں دے سینے ٹھنڈ پہ جاندی ہے، ایمان اندر اضافہ ہو جاندہ ہے۔ تے جناب ابراہیم علیہ السلام چلے گئے تے سورہ الصافات گئے تے جدو انہاں دے بتاں دی کیفیت نو ویکھے ہے، انہاں دے اگے نظرانے پے نے، انہاں دے اگے طرح طرح دے لوازمات پے نے، تے کی آندے نے فراغ الی آلہتہم فکأنہم تأکلون،
تے جدو چلے گئے انہاں دے معبد خانے دے اندر توجہ فرمایا جے اے سیال کوٹ والے آ فراغ اللہ دا نبی کی آمدہ تواڈے سامنے پینے لوازمات تواڈے سامنے کھیراں تے حلوے پینے تواڈے سامنے طرح طرح دے لوازمات پینے اللہ تاکلون تے تسی کھاندے کیوں نہیں او مرن جو گے او کھاندے نہیں جے تواڈے سامنے جو پینے کھانے انہاں نو کھاندے نہیں جے مالکم لا تنطقون او تانو کی بن گیا ہے میری گل دا جواب کیوں نہیں جے دیندے او میں تواڈے نال مخاطب ہاں او بول دے نہیں جے گونگے ہو میں تواڈے نال مخاطب ہاں کیوں نہیں جے کھاندے کیوں نہیں یہ چیزاں کھا رہا جے مالکم لا تنطقون تے کیوں نہیں جے کھاندے تے کیوں نہیں جے گلاں کردے تے ہن نہ کھا رہے نے تے نہ گل کر رہے نے تے رب دے نبی نے پھر کی کیتا ہے فراغ علیہم ضربا بالیمین اللہ دے نبی نے پڑھیا ہتھوڑا اپنے سجے ہاتھ اندر کسے دی تون لا چھڈیے کسے دے بازو لا چھڈے نے اے ویکھو مشکل کشا جڑے اپنا آپ نہیں بچا رہے نہ کھاندے نے نہ گلاں کر رہے نے نہ جواب دیندے نے جدوں ملیا میٹ کر دیتا ہے انہاں دا اللہ اکبر کبیرہ ہن سورہ الانبیاء تے 17واں پارا رب کائنات نے ایتھے اعلان کی فرمایا ہے تے جدوں اے مشرکین اپنے تہوار تو واپس آندے نے تے اپنے معبد خانے جاندے نے تے جدوں معبد خانے گئے ہکے بکے رہ جاندے نے حیران رہ جاندے نے او سیال کوٹ دے غیور مسلمانہ جدوں اے مشرک ہے کی ویکھیا کسے رب دی تون کسے دے بازو ٹوٹے پینے اور اے ٹکڑے ٹکڑے اندر تقسیم ہو گئے تے آندے نے ہائے افسوس ساڈے ربانو کون مار گیا ہے ویکھو انہاں دی عقلاں ویکھو ساڈے ربانو کون قتل کر گیا ہے یہ کٹے دے رب نے جڑا اپنا آپ نہیں بچا سکے اے ساڈے ربانو کون مار گیا ہے تے رب دا قرآن نے ویرا میں تد کہنا وا ہر جمعے کہنا وا اپنے اندر تبدیلی پیدا کر لے اپنے اندر چینج پیدا کر لے قرآن ترجمے نال پڑھ تینوں سمجھ آئے توحید دی قرآن تفسیر نال پڑھ تینوں سمجھ آئے سنت دی اور قرآن پڑھیا کر اپنی اولاد نو قرآن پڑھایا کر تے جدوں اے واپس آندے نے اللہ اکبر کبیرہ جناب ابراہیم علیہ السلام نے اے جیڑا ہتھوڑا ایک جیڑا انہاں دا وڈا رب اون دے موڈیاں تے رکھ دیتا ہے اللہ اس دے اندر بھی حکمت ہے تے جدوں اے آندے نے واپس تے واپس آ کے کی ویندے نے ہائے ہائے ساڈے رباں نو کی بن گیا ہے تے آندے نے قالو من فعل هذا بآلهتنا الظالمین اوے اے کیڑا ظالم جڑا ساڈے رباں نو مار گیا ہے اے ساڈے بتاں دی توہین کر گیا ہے تے کہن والے کی آندے نے قالو سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم بعد کہندے نے اے لگدا انجے اے ابراہیم خلیل اللہ دا کم میں اونے دھمکی دتی سی اے کم اوندا لگدا ہے تے پھر کی کہیا قالو فاتوا به علی اعین الناس لعلهم یشهدون او بلایا جائے ابراہیم نو اے پوری محفل دے سامنے ساری جماعت دے سامنے نو پوچھیا جائے ساڈے رباں نے دا کی وگاڑیا سی انہاں کیوں ساڈے رباں نو قتل کیتا ہے بلایا گیا تے جناب ابراہیم علیہ السلام وہ نبی بڑے دنا ہوندے نے نبیاں تو بڑھ کے کائنات اندر اور کوئی دنا تے سیانا نہیں جویں ہر نبی دی عظمت آلہ ہے ایویں ہر نبی نو اللہ نے ظرف بھی آلہ دیتا ہے تے دنائی بھی آلہ دیتا ہے بلایا گیا
تے اے رب والا توحید والا کلا ہی تے چلا گیا تے جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام چلے گئے نا تے آندے نے اے ابراہیم قالوا انت فعلت هذا بآلهتنا یا ابراہیم، اے ابراہیم اے ساڈے بتاں دی تہس نہس تسی لئی ہے، آ ساڈے بتاں نو شہید تسی کیتا ہے، ساڈے بتاں دی مت تسی ماری ہے۔ تے جناب ابراہیم علیہ السلام دی فہم و فراست نو بھی سلام سیال کوٹ والیاں فرماندے نے جناب ابراہیم علیہ السلام قال بل فعلہ کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون۔ او مینوں کی پوچھ دے جے، اے وڈے تواڈے رب دے اے موڈیاں تے کلواڑا ایندا ہی کم لگدا ہے، وہ جندے گھروں جو چوری دا سامان مل جائے چور انہوں ہی گنیا جاندا ہے نا، تے اے وڈے رب نو پوچھو، آ جڑا تہاڈا وڈا رب ہے اینوں پتہ ہوئے گا یا انہیں ویکھیا ہوئے گا، قاتل نو انہیں ویکھیا ہوئے گا یا کم ایندا لگدا ہے کیونکہ ایندے موڈیاں تے کلواڑا پیا ہے۔ ہن مر گئے تھاں تے، ہن جواب کی دیندے، جواب کی دیندے اس بات دا تے آندے کی نے فرجعوا الی انفسہم فقالوا انکم انتم الظالمون۔ ہن اے اپنے دل وال غور و فکر کردے نے تے غور و فکر کادی آئی یہ وڈے نے گھٹا بولنا ہے، مرے تے اسی ہیں ظالم تے اسی ہیں، ہن کی جواب دئیے؟ ہن جدو واضح جو دلائل قرآن حدیث سے آ جان، قرآن تے حدیث سے دلائل دے اگے اٹکل پچو چل دے یا قیاس چل دیئے بے بس ہو گئے تے جناب ابراہیم علیہ السلام کی فرماندے نے اللہ اکبر کبیرہ فرمایا اے جدو اپنے چہریاں ول جاندے نے تے اگے کی آندے نے ثم نکسوا علی رؤوسہم، بار اللہ دی بارش شروع ہو گئی، رحمت شروع ہو گئی۔ غور کریا جے میرے ویرو ہے نے قاری صاحب انتظامات کر لین گے، تسی میرے ول دیکھو ثم نکسوا علی رؤوسہم، میرے رب نو بھی توحید نال بڑا پیار ہے، رب کیوں نہ اپنی رحمت دی برخا نازل کر دے وے۔ ثم نکسوا علی رؤوسہم لقد علمت ما هؤلاء ينطقون، انہاں دیاں گردناں جھک جاندیاں نے، دھونا ڈگ پیاں تے آندے نے ہائے ہائے اے ابراہیم علیہ السلام تو تے جاننا ہے اے گونگے نے نہیں بول دے۔ اے کیویں بولے؟ اے نہیں بولدا، اے رب ساڈا نہیں بولدا، اے گونگا ہے رب ساڈا، نہ جواب دیندا ہے، اے تے پتھر ہے، اے تے بے جانے۔ تے رب دے نبی نے پھر اگے جڑا جواب دیتا ہے فرمایا قال افتعبدون من دون اللہ، سبحان اللہ، واہ رب دے نبیہ کیا تیرا انداز ہے، اللہ اس قوم نو ہدایت دے دے۔ قرآن نے تے ونڈ کر دیتی ہے، فرمایا جدو اے آندے نے اے نہیں بولدا، اے بولدا نہیں، گونگا ہے نہ کھاندا ہے، فرمایا قال افتعبدون من دون اللہ ما لا ينفعكم شيئا ولا يضركم اف لكم ولما تعبدون من دون اللہ افلا تعقلون۔ تے اللہ دے نبی کی آمدے نے اور پھر تسی اللہ تو علاوہ انہاں دی عبادت کیوں کر دے ہو؟ اللہ دی ذات نو چھڑ کے انہاں اگے متھا کیوں ٹیک دے ہو؟ ما لا ينفعكم شيئا ولا يضركم، جڑے تانوں نفع بھی نہیں دے سکدے نقصان بھی نہیں کر سکدے، اے تے پتھر نے بے جان مورتیاں نے۔ اف لکم ولما تعبدون
من دون اللہ، او افسوس تواڈے تے وی ہے تے جنہاں دی تسی پوجا کردے ہو انہاں تے وی افسوس ہے، نہ اے تواڈی سنن، نہ اے تانوں نفع دین، نہ تانوں نقصان دین، نہ اے تانوں بچا سکن۔ افلا تاکلون، اور تسی عقل کیوں نہیں جے کردے؟ تانوں سمجھ کیوں نہیں آندی؟ عقل کیوں نہیں جے کردے؟ جڑے بول نہیں سکدے، جڑے تہاڈی گل دا جواب نہیں دے سکدے، پھر عقل کیوں نہیں جے کردے؟ اللہ اکبر کبیرہ۔ ایسی دعوت توحید جناب ابراہیم علیہ السلام دی رب کائنات دی دعوت ہر میدان اندر دیتی ہے۔ ہن میں پوچھنا چاہنا اپنے ویرانوں، اپنے بزرگانوں، اپنی ماواں بہنانوں جڑے محبت لے کے آندے نے قرآن سنن واسطے آندے ہو، حضرات اس دور دے مشرک مورتیاں نو پوج دے سن، انہاں کے نظرانے آج جھکاندے سن۔ اج دا مسلمان قبراں نو پوجدا نظر آ رہا ہے، قبراں کے نظراں نیازاں لے آندا چڑھاندا نظر آ رہا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور ایتھے مینوں شاعر نے کیا انداز شاعر دا، ایک شاعر یاد آئے جنہاں نے کمال دی ترجمانی کی ہے، آندے نے کرے غیر گر بت کی پوجا تو کافر، جو ٹہرائے بیٹا خدا کا تو کافر، کرے غیر گر بت کی پوجا تو کافر، جو ٹہرائے بیٹا خدا کا تو کافر، جو کہ آگ پر بہر سجدہ تو کافر، کواکب میں مانے کرشمہ تو کافر، مگر مومنوں پر کشاتا ہے رائیں، پرستش کریں شوق سے جس کی چاہیں، جو پرستش کریں شوق سے جس کی چاہیں، نبی کو جو چاہے خدا کر دکھائے، اماموں کا رتبہ نبی سے بڑھائیں، مزاروں پہ جا جا کے نظریں جھکائیں، شہیدوں سے جا جا کے مانگے دعائیں، نہ تو عید میں کچھ خلل اس میں آئے، نہ اسلام بگڑے نہ ایمان جائے۔ ادو دے مشرک بتاں کے نظراں نیازاں کردے سن، اج دا مسلمان وہ مورتیاں نو رکھ کے اپنے متھے ٹیک دے سن، اج دا مسلمان قبر دے مچھا ٹیک رہا۔ فرق کی؟ ہن کئی میرے دوست سوچن گے حضرت جی رب دے ولی نے اسی ثواب دی نیت نال جانے ہاں، یاد رکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 3 سفر ایسے نے جڑی ثواب دی نیت نال کیتے جان گے، چوتھا سفر ہے ہی نہیں جڑا ثواب دی نیت نال کیتا جائے۔ ایک بیت اللہ دی طرف ثواب دی نیت نال سفر کر سکتے ہو، دوسرا مدینہ پاک مسجد نبوی دی طرف ثواب دی نیت نال سفر کر سکتے ہو، تیسرے نمبر تے میرے محبوب نے فرمایا بیت المقدس سے اور اقصی مسجد پہلا قبلہ اس دی طرف ثواب دی نیت نال سفر کر سکتے ہو، اور کسی کوئی درگاہ یا ولی ان دی طرف ثواب دی نیت نال سفر کرنا ہی حرام ہے۔ اگلا جواب دیں گے حضرت صاحب وہ رب دے ولی نے، میں آنا رب دے ولیاں دے پیراں دی مٹی اے ربانی رحمت دے نال اولیاء الرحمان دا سی احترام کرنے ہاں، لیکن مینوں قرآن حدیث دے اندروں کوئی ایک دلیل دے دیو کہ رب نے فرمایا ہوئے یا نبی پاک نے فرمایا ہوئے کہ اللہ دا مقرب فوت ہو جائے تے ان دی قبر تے نظر نیاز جاؤ تے ان دی قبر تے متھا ٹیکو، کوئی ایک دلیل تا دیو، کوئی دلیل تا دیو نا، پیدل نہ خبراں چلاؤ، کوئی دلائل ہونے چاہیے نے۔ اور واحد شریعت ایک ایسا عظیم مذہب ہے کہ شریعت نو قبول دلیل نال کیتا جاندا ہے، دلیل نہیں تے شریعت نہیں۔ شریعت ہے ہی ہوئے کہ جو رب نے قرآن اندر فرما دیتی ہے، محمد کائنات نے اپنی سچی زبان اندر فرما دیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ ہے جی وہ مشرک سن، وہ بتاں نو پوجدے سن، اچھا وہ مشرک سی بتاں نو پوجدے نے، تسی قبراں نو چٹن ڈے جے تسی مسلمان دے تسی قبراں مزاراں تے جا کے اور چادراں چڑھاندے ہو نظر نیاز، اور میرے نبی پاک نے فرمایا نظر بھی رب واسطے نیاز بھی رب واسطے۔ دوستو جے ابتدائی باتاں سی نہیں سمجھنیاں تے کدو سمجھ
تے رب دا نبی جناب ابراہیم علیہ السلام ازمائش تے ازمائش آئیے، اور اتنی ازمائشاں میرے دوستو بزرگوں آئیاں نے کہ رب کائنات نے اپنے قرآن اندر فرما دیتا ہے سورہ بقرہ، فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لا ينال عهد الظالمین۔ اللہ پاک نے جناب ابراہیم علیہ السلام نو ازمایا ہے، ازمایا تے ازمائشاں بڑیاں بڑیاں دتیاں نے، فاتمہن جناب خلیل اللہ ساریاں ازمائشاں تے پورے اترے نے، ساریاں ازمائشاں تے کامیاب ہوئے نے، تے رب نے پھر اعلان کیتا قال انی جاعلک للناس اماما، اور میرے نبی خلیل علیہ السلام میں رب تانوں پوری کائنات دا امام بنا دینا ہے، پوری کائنات دے امام بن گئے ہو۔ تے جناب ابراہیم علیہ السلام کی آمدے نے قال ومن ذریتی، میرے اللہ میری اولاد دے اندر بھی اللہ پاک نے اعلان کی فرمایا ظالماں نو حصہ نہیں ملے گا، جڑے نیکوکار نے انہاں نو امامت تو مراد نبوت رسالت ہے۔ جناب ابراہیم علیہ السلام نے دعا کی ہے، میرے رب نے جناب ابراہیم علیہ السلام دی اولاد دے اندروں ہی سارے نبی تے رسول ہی بھیج دیتے نے۔ اے تنگی تو بعد آسانی، جدو بندہ تنگی تو بعد تنگیاں تے صبر کردا ہے، ازمائش تے صبر کردا ہے، رب دے شکوے تے گلے نہیں نہ کردا، پھر میرا رب انعام دیندا ہے، ان مع العسر یسرا۔ قرآن کہندا ہے تنگی تو بعد ہی آسانی ہے۔ تے ساڈے 4 دن ماٹھے آ جان، غربت دے آ جان، اسی تے لالا لالا تے بوبو بوبو دھر دینے ہاں، اسی تے اپنے متھے تے اپنے اکھاں لے آنے ہاں تے نہ شکری دے کلمے اور بڑے بڑے شرکیہ الفاظ بیان کرنے ہیں، اور رب دے نبیاں نو 18 سال بیماریاں آئیاں نے، لیکن انہوں نے رب دا شکوہ نہیں کیتا، میرے رب نے ڈبل عطا فرمایا۔ اور اینی ازمائش جناب ابراہیم علیہ السلام تے کنی ازمائش ہے، اس تو وڈی کیڑی ازمائش ہو سکتی ہے؟ اللہ پاک کو بڑے پیدی عمر اندر بیٹا منگیا ہے، رب ابلی من الصالحین، اللہ بیٹا عطا فرما دے، اللہ نیک تے صالح بیٹا عطا فرما دے جیڑا بڑے پیدا سہارا بن جائے گا۔ رب کائنات نے بیٹا عطا فرمایا ہے تے نام رکھ دیتا ہے اسماعیل علیہ السلام۔ اما جی ہاجرہ علیہ السلام دے بدن اندروں اللہ پاک نے جناب اسماعیل علیہ السلام عطا فرمائے نے۔ سیال کوٹیا کدی سوچیا تے کر، کدی غور و فکر تے کرے آ کر، ہائے ہائے نبیاں دے ظرف تے حوصلے، خدا دی قسمیں کلے جے منہ ول آندے نے۔ جدو بیٹا ملے ہے اکلوتا بیٹا ہے، بڑے پیدا سہارا ہے، تے رب کائنات نے اعلان کی فرمایا ہے میرے نبی میں رب نے تانوں بیٹا عطا فرما دیتا ہے۔ اجے بیٹا گودی اندر ہے تے رب نے فرمایا ہے اپنے بیٹے نو تے اپنی بیوی نو اجاڑ بیاں پان دے اندر، چٹیل میدان دے اندر، حرم پاک جدو اوتھے نہ کوئی مکان ہے نہ کوئی انسان تے نہ کوئی دکان ہے، اور چٹیل میدان دے اندر میرے نبیا اپنی بیوی نو بھی چھڈ دیا، اپنے بیٹے نو بھی چھڈ دے۔ میں تیرے کول پوچھنا چاہنا، ایک بندے نو ایک بیٹا سہارا ہوئے منگ منگ کے لے آئے تے او بیٹا ابتدا اندر ہی جدا ہو جائے، اللہ دی قسم ماپے نہ جیون اندروں نہ مرن اندروں۔ میرے نبی خلیل اللہ دا حوصلہ تے ویکھ لو، اپنی بیوی ہاجرہ نو بھی لے آئے، بیٹا گود اندر ہے انہاں نو بھی لے آئے، کچھ کھجورائیں تے ایک مشکی دے اندر تھوڑا جہا پانی ہے، چلے گئے جتھے اج آب زمزم دا کنواں ہے، جڑے حاجی جاندے نے او ویکھ کے آندے نے آب زمزم ہی ادو کوئی نہیں سی، اے کنویں والی جگہ تے درخت دے نیچے بٹھایا تے رب دا نبی جان لگائے تے اما جی ہاجرہ علیہ السلام عورت
عورت ذات ہی ہویا کر دیے. میں پوچھنا چاہنا وا ایک چٹیل میدان دے اندر خامد اپنی بیوی نو تنہا چھوڑ کے آ جائے, اور خامد کیویں میرے پائی برداشت کر سکتا ہے, یا بیوی کیویں تنہا رہ سکتی ہے جدوں رب دے نبی نے اپنی بیوی تے چھوٹا جہا گودی اندر بیٹھا ہے جناب اسماعیل علیہ السلام اوتے چھوڑ کے تے واپس چلے گئے نے تے پیچھے ویکھیا بھی کوئی نہیں. آئے آئے نیاز میشا نے نہ ویکھیا تے بیوی آندی ہے اللہ دے نبیا سانو دس سانو کس دے ثبوت کر کے جا رہے ہو, ایتے تے کوئی بھی نہیں ہے, گودی میرا بچہ میں کندے اگے فریاد رکھاں گی تے کتے اپنی حاجات رکھاں گی. ایک واری پوچھے ہے, دوجی واری پوچھے ہے, رب دے نبی نے جواب بھی نہیں دیکھا, رب دے نبی نے اپنے بیٹے نو تکیا بھی کوئی نہیں. تیسری مرتبہ اما جی آجرا علیہ السلام کی اندیاں نے اللہ دے نبی بس اینا دس دیو مینو اللہ آمرک بہذا, اے اللہ دے نبی اینا دس دیو اے سانو تنہا چھوڑ کے جا رہے ہو, اے مرضی تواڈی ہے یا حکم میرے رب دا ہے. تے جناب ابراہیم علیہ السلام نے فرمایا او چلیے بی بی او میری آلی آئے حکم میرے رب دا ہے, ورنہ کون اپنے بچے نو چھوڑ سکتا ہے, کون اپنی بیوی نو چٹیل میدان اندر چھوڑ سکتا ہے, اے تے اللہ دا حکم ہے. واہ اما جی میں تیری عظمت تو قربان جاواں. اما جی نے کی فرمایا اگر حکم رب دا لا یزیئنا, اگر رب دا حکم ہے پھر اللہ دے نبی تسی چلے جاؤ, تسی چلے جاؤ, میرا رب نہ مینوں ضائع کرے گا نہ میرے بچے نو مایوس کرے گا, میرا رب نہ مینوں ضائع کرے گا, میرا رب نہ مینوں پریشان کرے گا نہ میرے بیٹے نو. اللہ اکبر کبیرہ, کوئی پریشانی نہیں آئے گی. آخر باپ تے باپ ہی ہوندا ہے, او باپ تے باپ ہی ہوندا ہے. جدو جناب ابراہیم علیہ السلام اپنی بیوی تے بچے نو اے چھوڑ کے تے ایک ٹیلے دے الگ ہو جاندے نے, ایسے ٹیلے دے پہنچے جتھے نہ بچہ نظر آ رہا ہے نہ آلیہ نظر آ رہی ہے, تے جدو بچہ تے بیوی او چلو جاندی ہے تے رب دے نبی نے اوتھے کھلو کے پھر ایک دعا کیتی ہے. رب دے نبی نے دعا کیتی ہے اللہ ربنا انی اسکرت من ذریتی بواد غیر ذی ذرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون. اے اللہ میں اپنی بیوی تے بچے نو اے چٹیل میدان اندر تنہا چھوڑ کے جا رہا ہوں, اللہ میں تیری سبرد کر کے جا رہا ہوں. اللہ میری ایک دعا ہے ربنا لیقیموا الصلاۃ, اللہ میری بیوی تے میرے بچے نو نمازی بنا دئی اور اللہ اس علاقے دے اندر رزق وافر عطا فرما دئی. اللہ اکبر کبیرہ. ہن دن گزرے ایام گزرے, پانی بھی مک جاندا ہے, کھجوراں بھی مک جاندیاں نے, او ماں دی ممتا ہے نا, ماں اپنے بچے نو بھکھیا پیاسیا ایک لمحہ بھی نہیں دیکھ سکتی. اما جی آجرا نے جدو ویکھیا ہے بچے نو بھی بھکھتے پیاسے تے میرے کول بھی اناج ختم ہے, اے جڑا صفا پہاڑی ہے بیت اللہ دی مشرق جانب ہے, اے پہاڑی دے اوپر چڑھ کے تے کی ویندیاں نے, کوئی انسان نظر آئے تے میں مدد منگا, کوئی انسان تے کوئی مکان نظر آئے صفا تے چڑھیاں نے, پھر دوڑ دیاں نے مروا پار
داڑھی تے چڑھ جاندیاں نے کوئی نظر نہیں آ رہا 7 چکر لگائے نے ہن ویکھیا جے میرے ول میرے ویراں رب کائنات نے جناب ابراہیم دے آل اولاد دی ایک ایک ادا نو حج تے عمرے دا حصہ بنایا ہے تے جدو صفا تے مروہ پھر مروہ تے صفا تے سروا تے صفا تے مروہ اے 7 چکر لگا دیتے نے میرے رب نے قانون بنا دیتا ہے محبوب سونیا میرے حبیب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اما جی حاجرہ علیہ السلام نے 7 چکر لگائے نے صفا تو مروہ مروہ تو صفا اے میں رب کائنات نے حج تے عمرے دا حصہ بنا دیتے نے جیڑا بھی حاجی آئے گا جیڑا بھی عمرہ کروا سے آئے گا اونی دیر تک حج تے عمرہ قبول نہیں ہوئے گا مکمل نہیں ہوئے گا جب تک صفا مروہ دے 7 چکر نہیں لگائے گا اور جدو 7 چکر لگاندے ہو اے میں عمرے تے گیا صفا جا رہا تے مروہ جا رہا میرے سامنے وہ سارا نقشہ آ گیا ہے عرش والے کنے ہزار سال پہلے ساڈی اما جان بے قرار ہو کے چکر لگا رہی نے اللہ اکبر کبیرہ میرے کی ویکھیا ہے اے فرشتہ آسمان تو آ جاندا ہے اونے پر ماریا ہے تے چشمہ نکل جاندا ہے اما جی دوڑیاں اے چشمے دے کول آئیاں نے تے اے چشمے نو ایک میرے دوستو گھیرے اندر بند کیتا جا رہا ہے تے میرے آقا فرماندے نے اللہ جان اللہ پاک اما جی دے آل تے رحم فرمائے اگر اما جی زمزم نو روک دیا نا تے پوری کائنات اندر زمزم وافر ہو جاندا ہون بھی وافر ہے پوری دنیا جا رہی ہے پورے ملک دے اندروں کائنات دے اندروں مسلمان جا رہے نے تے پانی تبرک دے طور تے لے آ رہے نے نہ پانی مک رہا ہے نہ کھجوراں مک رہیاں نے اللہ اکبر کبیرہ اے ازمائش ہے نا بڑی وڈی ازمائش ہے جناب ابراہیم علیہ السلام تے ہے اور میرے دوستو اے رب دیاں ازمائشاں تے پھر تاتی شہر کہہ رہے ہیں اور میرے دوستو بزرگو ازمائش در ازمائش آئی رب کائنات دے پیارے پیغمبر جناب ابراہیم علیہ السلام دے بارے پھر اللہ فرما رہے نے وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَّى اور دنیا دے لوگوں میں جناب ابراہیم علیہ السلام نو ازمایا ہے میں اپنے نبی نو وفاداری پایا ہے اپنے نبی نو ہر ازمائش سے پورا پورا اتردے ہی پایا ہے اللہ اکبر اللہ پھر تھوڑی ازمائش ہے اے ازمائش مکیے تے جناب اسماعیل علیہ السلام چلن پھرن دے قابل ہوئے جوان ہوئے تے اللہ خواب اندر دکھا دیتا ہے سونے ہون اپنے بیٹے نو ذبح کر دے اللہ کدی سوچو تے صحیح قرآن پڑھو تے صحیح میرے بھائی غور و فکر تے کرو فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قال إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين جناب ابراہیم علیہ السلام اپنے بچے کو آئے حرم پاک اندر ہی جناب اسماعیل علیہ السلام نے تے آئے آندھنے پتر میں ملن آیا تے نال اے خواب آیا میں تینوں ذبح کر رہا ہوں کدی غور تے کرو نا ساڑھے ورے ہوندے تے جناب اسماعیل علیہ السلام کو جواب تے ہے سی نا بھی ابو میں گود اندر ساں تے مینوں تے میری اماں نو کلے چھڈ گئے تے ہون جے میں جواب ہویا جوان ہو گیا تے میرے تے چھری چلان واسطے آ گئے ہو تے کروں کی کروں جے ساڈے نال اے نہیں کم کیا جدو جناب ابراہیم علیہ السلام نے گل کہی نا تے آندے نے ابا جان دیر کیوں لے آندے جے میں پتر تیار کیوں دیر لگاندے ہو ابا جی میں بیٹا ذبح ہونے واسطے تیار ہاں اے جے وفاواں ساڈی جماعت نے بڑے پیارے شاعر نے بڑے معروف شاعر اسلام عبدالعظیم ربانی حافظ اللہ بڑے سونے شاعر نے میرا پیارا بھائی وفادار ہے انہیں نا مینوں ایک اشعار بھیجے اس موقع تے بڑے سونے اشعار جڑا میں تانوں سنانا چاہنا جناب ابراہیم علیہ السلام دی ازمائش تے کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا
رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، من کے کر کے حکم دی تعمیل میرا پیارا اسماعیل تابعدار ہو گیا، کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، حکم اللہ دا ہویا جس دم بولے آپ خلیل، پیارے بیٹے کر تیاری منگیا رب جلیل، ہنس کے بولے آ جوان جلدی کرو ابا جان، ہنس کے بولے آ جوان جلدی کرو ابا جان، میں تیار ہو گیا، کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، امی میری لال اپنے نو چاواں نال سجایا، جان دیواری لختے جگر نو سینے نال ولایا، میری پیاری اماں جان میری پیاری اماں جان تیرا اللہ نگہبان میں خریدار ہو گیا، کہے رب جلیل کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، باپ تے بیٹا نکلے جس دم کر کے خوب تیاری، چوری بیٹے دے گلے چلائی بولے آپ غفاری، چوری بیٹے دے گلے چلائی بولے آپ غفاری، چوری کٹیا نہ بال، توجہ، چوری کٹیا نہ بال ہویا دمبا حلال، چوری کٹیا نہ بال ہویا دمبا حلال، ایک مال ہو گیا، کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کر کے حکم دی تعمیل میرا پیارا اسماعیل تابعدار ہو گیا۔ جناب ابراہیم علیہ السلام ایڈی وڈی ازمائش، اتنی بڑی ازمائش، ان دے اندروں بھی کامیاب ہوئے، ان دے اندروں بھی کامیابی دے نال اے ازمائش تو پورے اترے نے، پھر رب کائنات نے فرما دیتا ہے میرے ابراہیم میں رب نے تینوں خلیل بھی بنایا ہے، کائنات دا امام بھی بنا دیتا ہے۔ اللہ بہرحال باتاں تے بہت زیادہ نے، لیکن جو میں خاص گل کرنا چاہنا ایک قربانی دا موقع ہے، جناب ابراہیم علیہ السلام دیاں اداواں دا نام قربانی ہے، حج تے عمرہ جناب ابراہیم تے آپ دے اہل خانہ دے اداواں دا نام قربانی ہے، انیاں ازمائشاں و ابراہیم الذی وفا، میرے ابراہیم علیہ السلام تے وفاداری نکلے نے، اللہ اکبر کبیرہ، کنے وفادار نے، لرزاں عرش تے ہو گیا تاری، وے خزمائش پیغمبر دی، لرزاں عرش تے ہو گیا تاری، وے خزمائش پیغمبر دی، ابراہیم کٹیندا بیٹھا گردن اپنے دل بر دی، لرزاں عرش تے ہویا تاری، وے خزمائش پیغمبر دی، ابراہیم کٹیندا بیٹھا گردن اپنے دل بر دی، ابراہیم چھری کولو پوچھدا اے کیوں نہیں کٹ دی کیوں نہیں چل دی، ابراہیم چھری کولو پوچھدا اے کیوں نہیں کٹ دی کیوں نہیں چل دی، کہن لگی نہیں او مرضی تیری اے مرضی رب اکبر دی، کہن لگی نہیں مرضی تیری اے مرضی رب اکبر دی، لرزاں عرش تے ہویا تاری، وے خزمائش پیغمبر دی،
ابراہیم کٹیندائے بیٹھا گردن اپنے دل وردی ایڈیاں زمائشاں عرش بھی ہل جاندا ہے اگ تے چھٹیا گیا اگ تے جان واسطے بھی تیار ہے لیکن رب دا نبی پیچھے ہٹیا نہیں ہٹیا پھر اللہ پاک نے دیکھو نا ہر سال اسی قربانی کرنے ہیں اور الحمدللہ عید قربان اے نزدیک ہے اے اگلا جمعہ نہیں آنا اس تو پہلے تقریباً بدھ والے دن عید الاضحیٰ دا دن تے تسی جانور کئیاں خریدے کئیاں نے خریدنے ان دے اندر جو خاص مسئلے یاد رکھو نبی پاک نے فرمایا لا تذبحوا الا مسنہ دوندہ جانور کرنا ہے دوندے تو علاوہ کوئی جانور نہیں کرنا دو دند جندے اگلے نا دوندہ جانور کرنا ہے دوندے تو علاوہ کوئی جانور نہیں کرنا وہ اونٹ ہے یا بیل ہے یا بکرا ہے یا چھترا کئی اے مفتی میں تے حیران ہاں کئی منڈیاں والے اے چھیڑو جنہاں نوں وضو دا پتہ کوئی نہیں نماز دا پتہ نہیں وہ مفتی بھی بنے ہوندے نے جی اے چھترا لگ جاندا کھیرا اے تیرے گھر دی حدیث ہے ایویں کھیرا لگ جاندا ایویں فتوی گھڑی جان گے او میرے بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے او مجبوری دی حالت اندر فرمایا سی کہ تانوں دوندا جانور لبدا ہی نہیں تے پھر چھترے دی نسل اندروں کھیرا کر سکدے ہو تے مینوں دسو منڈیاں بھریاں نے دوندا جانور سانوں لبنا کوئی مشکل ہے وادو جانور نے اسے واسطے دوندا ہی جانور کرنا ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خاص طور تے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سی اور جناب جابر رضی اللہ تعالیٰ فرماندے نے کہ جانور خریدے وقت ویکھو کہ وہ اندھا نہ ہوئے اوندا اندھا پن وادے ہوئے اور آپ نے فرمایا جانور بیمار نہ ہوئے بالکل ہڈیاں دا ڈھانچہ نہیں ہونا چاہیے وہ لنگڑا نہ ہوئے اوندا لنگڑا پن وادے آ اور دی لت ٹوٹی ہوئے یا زیادہ زخم ہوئے لنگڑا کے چل رہے ہیں اے نہیں دینا اور اسی طرح ایسا کمزور جانور نہیں لینا وہ جندیاں ہڈیاں اندر میکھی کوئی نہیں گودا ہی کوئی نہیں جڑا چلنوں آوازدار ہے صحت مند جانور لینا ہے ویکھ کے لینا ہے چیک کر کے لینا ہے یہ جانور خریدو اچھے جانور لو اور مرتے جو ضروری بات ہے یاد رکھو قربانی کرن تو پہلے اپنے نفس نو قربان کرنا ہے قربانی اس بندے دی قبول ہے کہ جڑا اخلاص دی بنیاد تے قربانی کردا ہے تقوی دی بنیاد تے قربانی کردا ہے ورنہ کئی تسی ویکھو ساڈے تے حالات ہی عجیب ہے اسی قربانی دے جانور لے آ کے نمائش دے طور تے وکھانے ہیں انج ہے آجی سیالکوٹ دا بڑا تڑیا بندہ ہے انہیں 30 لاکھ دا وچھا لے آندا ہے وہ پھر پھرائے گا وکھائے گا نمائش کرے گا میں لے آندا ہے کوئی اللہ دے بندیاں تو 30 لاکھ دا لے آندا ہے راضی رب نو کرنا ہی نمائش کر کے ریاکاری کر رہے ہیں ریاکاری کیوں کر رہے ہیں قرآن کہہ رہے ہیں وَمَا أُمِرُوا إِلَّا لِيَعْبُدُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ میرے دوستو رب دا حکم اخلاص ہونا چاہیے عمل اندر اور اللہ نے قربانی دے موقع تے خاص طور تے فرمایا قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ اللہ پاک نے فرمایا سونیا کہہ دیو میری نماز میری قربانی میرا جینا مرنا کندے واسطے رب واسطے آئے اللہ فرما رہے ہیں اور سورہ حج دے اندر میرے رب نے فرمایا لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی او ایمان والے ہو تسی جانور رب دی راہ وچ ذبح کر دیو میں رب نو نہ تواڈے گوشت دی ضرورت ہے نہ تواڈے جانوراں دے خون دی ضرورت ہے میں اللہ تے دیکھ رہے ہیں اے جڑے لوگ قربانیاں کر رہے ہیں اپنے جانوراں تے چھریاں چلا رہے ہیں پلا انہاں دے دلاں چ میرا ڈر کنا کوئے تقوی کنا کوئے اور دوسرے نمبر تے جڑی اہم گل ہے قربانی ہوندی قبول ہے جندا رزق حلال دا ہے جڑا ظلم کر کے کمائی کر رہا ہے ڈاکے مار کے کمائیاں کر رہا ہے جندی حلال دی روزی نہیں سودی کاروبار ہے وہ پاویں 50 لاکھ دا جانور لایا ککھ اجر نہیں پہنچنا رزق حلال دی کمائی اندروں ہی جانور کرنا ہے کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ترمذی اندر فرمایا ان اللہ طیب لا یقبل الا طیبا اللہ پاک ہے تے پاک چیز ہی پسند کرتا ہے رب پاک چیز ہی پسند کر رہے اسے واسطے یہ خصوصی 2-4 باتاں سی ذی الحجہ دے ایام چل رہے ہیں یہ ذی الحجہ دے ایام نو بھی یہ اپنے واسطے میرے بھائی غنیمت جانو کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جتنے بھی پہلے دن نے انہاں سارے دناں چو اللہ دے نزدیک سب تو افضل دن ذی الحجہ دے پہلے 10 عشرہ 10 دن نے ان دی عبادت اللہ دے نزدیک سب تو محبوب ہے یہ نمازاں پڑھو روزے رکھو
صدقہ و خیرات کرو. پھر قربانی جدو کرو نا, کیونکہ جمعے تو پہلے قربانی کرنی ہے اور اگلا جمعہ بھی ویسے تے عید تے ہی رہا ہے, پھر نبڑاں گے تواڈے نال, عید تے ہی آ رہا ہے, کیونکہ اے عید دے دن 4 نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم ایام تشریق جنہاں نو کیا گیا ہے, اے 10 11 12 تے 13 اے 4 دن اندر تسی قربانی کر سکتے ہو. ٹھیک ہے نا جی, اے ہفتے دی اثر تک قربانی ہے, اس واسطے اے 4 دن قربانی کرنا اے ضروری ہے. 4 دن کرو, جڑا پہلے دن نہیں کر سکتا اگلے دن اے 4 دناں چ قربانی تسی کر سکتے ہو. اللہ پاک میرا تہاڈا بھلا فرمائے. اور قربانی کرو, ماڑیاں نو یاد رکھو, ماڑیاں دے گھر بھی بھیجو, جڑے جانور ذبح نہیں کر سکے انہاں گھر بھی گوشت بھیجو, انہاں دا بھی حق ہے تہاڈی قربانی اندر. رشتہ داراں نو یاد کرو, ماڑیاں نو یاد کرو, علماء نو یاد کرو. اللہ تعالیٰ میرا